تے دسن والیاں نے دسیا اے محلوس بڈھی تے ماڑی جی اماں دا ہے جڑا گھر بنانا ہے پیا، جڑا تو اللہ دا گھر بنوایا ہے نا او دے اندر آ کے ایک بیر جائی صاحب آ گئی جی۔ رب نو او دا خلوص نہ پسند آیا ہے، رب نو او دا الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا ہے اللہ پاک تسا سب دا ایتھے آنا بیٹھنا اس عظیم گھر دے اندر عظیم محفل دا حصہ بننا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ علماء جو بیانات فرما چکے، منتظمین میرے انتہائی قابل احترام محترم بھائی آفتاب صاحب، محترم جناب بھائی فیصل چیمہ صاحب، دیگر علماء دائیں بائیں اسٹیج دی زینت نے اللہ پاک سب دی محبت محنت اور اتحاضری قبول کر کے ذریعہ نجات بنائے۔ اس گھر دے اندر یقیناً اج پہلی مجلس ہے جدے واسطے اللہ پاک نے توانوں اور سانوں پسند کیتا ہے تے اپنے گھر دے اندر اتھے لیا بٹھایا ہے، الحمدللہ۔ میری ایک چھوٹی جی تھوڑے اگے گزارش ہے، محفل بڑی پیاری ہے، بڑا طویل سفر کر کے علماء آئے،
تسا ماشاءاللہ تشریف لے آئے ہو، اللہ آنا قبول فرمائے، لیکن آ کم ٹھیک نہیں۔ او در دور بیٹھے ہو، کوئی ٹول آ کے بیٹھا ہے جی، کوئی اپنی مرضی نال بیٹھا ہے۔ ایتھے قرآن تے حدیث دی گل پئی ہوندی ہے، اللہ تے اللہ دے رسول دی بات تے جنوں کوئی عذر ہے نا وہ بے شک ٹیک لا کے بوے، باقی ساتھی ایتھے قریب قریب ہو، نیڑے آ جاؤ جی، تشریف لے آؤ اگے۔ جنوں عذر ہے بزرگ بے شک بیٹھے رہو، باقی بغیر عذر تو بندہ ٹول آگے پیچھے نہ بوے، نیڑے نیڑے ہو کے بوو، اللہ دی رضا واسطے بوے آجے، ساڈے لئی بھاویں نہ بوے آجے۔ پورا نیڑے ہو جی، تسی ہو جو نیڑے ہو جو، نزدیک ہو جاؤ، آجو آجو ماشاءاللہ۔ محفل دا ماحول تے بناؤ نا، قریب ہو جاؤ قریب ہو جاؤ۔ یا اللہ جیڑا بندہ پہلے نمبر دے اپنے گھروں چل کے اتھے آ گیا ہے، اللہ پاک خدا آنا قبول۔ تساں بھی آ جاؤ پتر اگے آ بچیا، نیڑے آ جاؤ، نیڑے ٹول آؤ۔ ساری ٹک ٹاک کمپنی آؤندیاں ٹوواں لا کے بیٹھ جاندی ہے جی، قریب ہو کے بیٹھو۔ اللہ پاک جیڑا جیڑا بندہ نیڑے ہو کے بیٹھا ہے، مولا انہوں اسے مہینے اپنے گھر مکہ اور مدینہ دی حاضری نصیب کر دے، آمین تے کہہ چھڑو۔ دعا کرو اللہ پاک اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرمائے، اللہ اتھے رونقاں پیدا کرے، اللہ پاک علاقے دے لوگاں دے دلاں دے اندر دی محبت پیدا فرمائے۔ اتھے انشاءاللہ لہراں بیراں ہو جانیاں نے، رونقاں لگ جانیاں نے، تے پہلی مجلس دا حصہ سی تسی بنے ہیں انشاءاللہ۔ یہ بھی بڑی سعادت دی بات ہے، بڑی خوش نصیبی دی بات ہے۔ اللہ پاک سانو اپنے گھران نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ رب دے گھر، مساجد، مدارس، یہ اللہ پاک خوش نصیب لوگاں نو پسند کردا ہے اپنے گھران دی نوکری واسطے۔ کسے نو پسند کر لیندا ہے ایدے اندر بیان کرن لئی، کسے نو پسند کردا ہے ایدی تعمیر لئی، کسے نو پسند کردا ہے اس دی امامت لئی، کسے نو پسند کردا ہے اس دے انتظام لئی، کسے نو پسند کردا ہے تعاون لئی، خرچ لئی، وقت لئی۔ اے اللہ پاک جنوں چاہے اپنے گھر واسطے پسند کر لے، اے اودیاں مرضیاں نے۔ اس بندے واسطے بڑی سعادت دی گل ہے جنوں اللہ پاک چن لے، پسند کر لے اپنے گھر لئی، تے دعا کرو اللہ پاک قبول فرمائے۔ توجہ کیجئے ذرا بڑی محبت نال، میں ایک گل صرف تواڈے سامنے رکھنی ہے تے اجازت چاہیے۔ جیڑا بندہ اللہ دے گھر نال محبت کردا ہے اور پھر اللہ دے گھران دے اندر خرچ کردا ہے، اللہ دی راہ دے اندر دیندا ہے، اللہ پاک اس بندے نو کنی خیر اور کتنی برکت عطا کردا ہے۔ انشاءاللہ یہ تواڈی نظر کرنی ہے گل، تے پھر انشاءاللہ اجازت چاہنی ہے۔ غور کرنا ذرا بڑی محبت نال۔ فرمایا فَأَمَّا مَنْ أَعْطَى فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت کو صدقے جاواں، لاکھ بار میں
قربان ہوندا جاواں بڑی محبت نال بڑے پیار نال اج دا اے پیغام ذرا اپنے دل و دماغ دیاں تفدیاں دے نوٹ کر کے لے جانا جیڑا بندہ اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے مسجد تے لگاندا ہے اللہ دے گھر دے اندر اپنا پیسہ خرچ کردا ہے کوئی پیسہ خرچ کردا ہے کوئی وقت خرچ کردا ہے کوئی جناب والا کسی انداز نال نوکریاں کردا ہے کوئی کسی انداز نال ڈیوٹیاں کردا ہے یہ اللہ پاک دے احسان نے جدے کونوں چاہے جویں چاہے کام لے لیندا ہے غور رکھنا ذرا توجہ کرنا آؤ نا محبت نال سن لو کان لا کے وہ بندے سنیا دے جڑے بندے جاندے ہو اللہ پاک سانو برکت دے دے اللہ پاک ساڈے رزق اندر اضافہ کر دے ساڈے مال اندر برکت پیدا کرے اسی مٹی نو اگ پاویے اللہ سونا بنا دے او بندے سنو ذرا اج دا اے نسخہ اپنے ذہن نشین کر کے لے جاؤ فرمایا فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى فرمایا جیڑا بندہ اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے اللہ دی راہ دے اندر دیندا ہے مسجد تے لاندا ہے مدرسے تے خرچ کردا ہے مسجد دے اندر جناب والا تعمیر دے وقت خرچ کر دیتا ہے کتے پکھے لوا دیتا ہے کتے فرش پوا دیتا ہے کتے کلین بچھوا دیتا ہے کتے ساؤنڈ لوا دیتا ہے کتے دروازے لوا دیتا ہے کتے مٹی ڈلوا دیتا ہے کتے سیمٹ دے دیتا ہے کتے سریا دے دیتا ہے کتے مزدوری دے دیتا ہے کتے بیل دے دیتا ہے کسے انداز نلوی اللہ دی راہ اندر خرچ کردا ہے فرمایا جیڑا بندہ دیندا ہے اللہ دی راہ اندر خرچ کردا ہے نالے اپنے دل اندر اللہ پاک دا ڈر رکھدا ہے تقوی رکھدا ہے اللہ دا خوف دیندا ہے اللہ واسطے خرچ کردا ہے اللہ واسطے ہر کام کردا ہے فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى اچھیاں باتاں دی تصدیق کردا ہے فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى فرمایا اللہ پاک دے ہر معاملے دے اندر آسانیاں پیدا کر دیتا ہے ہر کام دے اندر اللہ پاک راہاں کھول دیتا ہے اللہ پاک انہوں خیراں دیتا ہے اللہ پاک انہوں برکتاں دیتا ہے تے جیڑا بندہ کنجوسیاں کردا ہے جیڑا بندہ بخل کردا ہے ہاتھ گھٹ لیندا ہے پیسہ اللہ پاک نے دیتا ہے اللہ پاک نے دیتا ہے وافر عطا کیتا ہے نام ہی دیتا ہوئے اللہ اکبر یہ جناب والا فضول خرچیاں دے موقع دے قرضے چک کے بھی لا دیتا ہے یہ دے پتر دی شادی ہے انہیں مہدی دا اہتمام
کر لیا ہے انہیں جناب والا قوال بلا لے ناچ والے بلا لے انہیں جناب والا ڈولا والے بلا لے اور ڈالر سڑتے پیا اور پاؤنڈ سڑتے پیا اور دولتاں چھاور پیا کر دائے جناب والا شادیاں دے موقع دے بڑے بڑے پیسے لٹا کر دائے تے جدو اللہ تے کراتیاں وار بیٹھ کے سن لو 2 منٹ گل بھائی جدو اللہ تے کراتیاں واریاں جدو فی سبیل اللہ دین دی باری آوے ایک کہندا میرا فلاں امام ہے میں تے بھکھاواں میرے کول تے ہے ہی کچھ نہیں غور رکھیا دیندرا قرآن دے پاک دا دوسرا مقام سننا درا فرمایا وا اما من بخیل واستغنا وکذب بالحسنى فسنيسره للعسرى فرمایا جڑا بندہ بخل کردا ہے کنجوسیاں کردا ہے اللہ دی راہ تے دین اندروں اپنا ہاتھ گھٹ لیندا ہے اپنا ہاتھ کھچ لیندا ہے فرمایا اے جناب والا اللہ پاک دے راہ دے اندر دے لگیا بخل کر دیندا ہے فرمایا فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى برکت اٹھا لیندا ہے اللہ تنگیاں پیدا کر دیندا ہے اللہ اے ہر معاملے دے اندر اللہ پاک تنگیاں پیدا کر دیندا ہے جڑا بندہ خرچ کردا ہے اللہ دیاں راواں ہموار کردا ہے تے جڑا بخل کردا ہے اللہ پاک او دے رستے تنگ کر دیتا ہے غور کرے آج محبت نال میں تھانوں حضور دا فرمان سناواں میرے تیرے مرشد پاک جناب محمد درود دے سکتے ہو کہ نہیں اور درود تے پڑھ چھڑو صلی اللہ ایک کری چھال لاوے صلی اللہ علیہ پیسے کو نہیں لگ دے درود پڑھن لگا درود تے پڑھو نہ کٹ تو کٹ محمد صلی اللہ علیہ وسلم غور کرنا درا دل جان جیتے نالو نائے او دا نام محمد سونائے اچھی کہو سبحان اللہ بھی دیو ایک کری جا حضور دا نوکر آیا نا سجی بان چوکے کہو سبحان اللہ اور پہلی محفل پہلی جگہ ایکٹیو ہو کے گل سنو ابتدا چنگی کرو دوے باواں چوکے کہو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ عظمت اہل بیت شان مصطفیٰ اللہ اکبر غور کرنا ذرا فرمایا بڑی محبت نہ سنیا ذرا میں جڑی گل پیا کرنا نبی پاک دا نام آوے تے درود پڑھو قرآن پڑھیے تے سبحان اللہ کہو اللہ اکبر دل جان جیتے نہ لو نائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے دل جان جیتے نہ لو نائے او دا نام محمد سونائے انج رکھی یا رب نے نا چن کے انج رکھی یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے او نہ ورگا بلا کوئی ہونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے کی بحث پہ کر دیو شان تے کی بحث پہ کر دیو شان تے انہوں سب دے رب
आसमानात ओनू सद्दिया रब आसमानात जेड़ा फलक दा बनिया परौना ओदा नाम मुहम्मद सोना है ओदा नाम मुहम्मद सोना है तड़पना दरा दिन हशर दिलों की रोल में सर दिन हशर दिलों की रोल में सर नबी उम्मतानों ओते बोल वैसल नबी उम्मतानों ओते बोल वैसल ओते कम जिन्ने साडे आना ओदा नाम मुहम्मद सोना अल्लाहु अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दा फरमान सुनावा जेड़ा बंदा अल्लाह दी राह ते खर्च करदा है ते जेड़ा बंदा बुखल करदा है खर्च नहीं करदा उस बंदे दे बारे नबी पाक दी हदीस सुनना जरा मुसलमानों नबी पाक दे नौकर आयो गौर रखिया जरा अल्लाह पाक तुहानू मक्का मखाए मदीना मखाए गौर न गल सुनिया जरा हजूर फरमाते ने जेड़ा बंदा अल्लाह दी राह ते खर्च करदा है ओदी गल सुनो जरा फरमाया रोजाना अल्लाह पाक आसमाना तो दो नूरियां नु दो फरिश्तियां नु अल्लाह पाक जमीन दी तरफ भेजदा है ए दोवे फरिश्ते आके दुआवां करदे ने एक दुआ करदा है आंदा मौला जेड़ा बंदा तेरी राह ते खर्च करदा है मस्जिद ते खर्च करदा है मदरसे ते खर्च करदा है गुराबा ते खर्च करदा है मसाकीन यतीमां बेवगान ते खर्च करदा है अल्लाह सोनिया उस बंदे दे रिज़्क अंदर होर बरकतां पा दे उस बंदे दे माल अंदर होर बरकतां पैदा कर दे अल्लाह नू होर तरक्कियां दे दे अल्लाह नू होर बहाना अता कर दे केड़ा बंदा जेड़ा बंदा खर्च करदा है अल्लाह दी रज़ा वास्ते खर्च करदा है ते जेड़ा बंदा बुखल करदा है कंजूसियां करदा है और हर थां ते खर्च कर लैंदा है और हर मामले ते दे लैंदा है जदों रब दी राह दी वारी आवे ते खर्च नहीं करदा कंजूसियां कर जाता है बुखल कर जाता है दूसरा फरिश्ता दुआवां करदा है अल्लाह तेरा बंदा तेरी राह दे अंदर खर्च नहीं करदा मौला ओदे माल अंदरों बरकत उठा ले अल्लाह दा माल तबाह कर दे अल्लाह दा माल बर्बाद कर दे ए फरिश्ता दुआवां करदा है गौर करिया जे मोहब्बत ना सजनों ते बेलियो खर्च करने वाला बंदा ते ना खर्च करने वाला बंदा मेरे महबूब ने गल समझा छोड़ी है मैं पहला तुहानू कुरान विचों गल सुनाईए उन हजूर दा फरमान सुनाया है गौर करिया जे एक और हदीस सुनो जरा हजूर पाक दी मेरे मुर्शद पाक जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजूर फरमाते ने फरमाया दो बंदे ऐसे खुश नसीब ने फरमाया वो काफले रश्क बंदे ने वो बड़े अजमत वाले बंदे ने केड़े बंदे फरमाया को बंदा जिन्हों अल्लाह पाक ने कुरान दी दौलत नाल माला माल कीता है वो दिन रात कुरान ही पढ़ता रहता है दिन रात कुरान ही पढ़ता पढ़ाता रहता है फरमाया बड़े मुकद्दरा वाला बंदा है ते दूसरा बंदा हो जिन्हों अल्लाह पाक ने माल दिता है ते दिन रात अल्लाह दी राह च खर्च करता रहता है दिन रात मस्जिदां ते लगांदा रहता है ए लभदा रहता है मैनू को मस्जिद लभ जाए जिथे जनाबे वाला किसी शहर की लोड़ होवे मैं उत्ते पैसा ला देवां मैं उत्ते हिसाब पा देवां मैं उत्ते पंप लवा दियां मैं उत्ते एसी लवा दियां मैं उत्ते फिल्टर लवा दियां मैं
उते कलीन बिछवा दिया, मैं उते मजदूरियां दे दिया, मैं उदा बिल दे देवां। किसे ना किसे अपनी कई लोग जिन्होंने अल्लाह दिता है बहाने लभदे ने, कोई फंक्शन लभे अज मैं पुत्र दी बर्थडे कर लवां, रिश्तेदारां नूं बुलावां ते पैसा लावां, अपना आप विखावां। कई बंदे लभदे ने कलर डे आ गया ते तां फंक्शन, मदर डे आ गया ते तां फंक्शन, ते जनाबे वाला ब्लैक डे आ गया ते तां फंक्शन, मेहंदी आ गई ते बहाने लब लब के पैसा लांदे ने। दुनियावी कलमा दे अंदर कदी कव्वालां नूं बुला लै, कदी नाच गाने वालियां नूं बुला लै, कदी किसे नूं बुला के पैसा सुटदा है, सोशल मीडिया ते बखांदा फिरदा है। ते कई ऐसे मुकद्दरां वाले ने, कई ऐसे किस्मतां वाले ने जिन्हां दा माल अल्लाह अपने घरां लई पसंद कर लैंदा है, अपनी राह लई पसंद कर लैंदा है। ओ बंदे बहाने लभदे ने किते सानू लभे, अल्लाह दा घर लभे, अल्लाह सानू दिता है। असी अल्लाह की राह के अंदर खर्च कर छोड़िए, और खर्च करया कर रब की राह के अंदर मस्जिद बनवाया कर सजना। मेरे मुर्शद पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजूर ने फरमाया जेड़ा बंदा एक बलिष्ठ अल्लाह का घर हिस्सा पा देता है, फरमाया अल्लाह पाक ओदी जन्नतां दे अंदर महल बना देता है, जन्नतां दे अंदर महल तमीर करा देता है। अजे अजे चीमा साहब तो गल सुना के गए ने, मैं अपने अंदाज अंदर थोड़ी नजर करा। अल्लाह अकबर। मौलाना अब्दुल मालिक मुजाहिद हाफिज़हुल्लाह उन्हें बड़ा प्यारा जा वाक़या लिखा है। फरमाते ने एक बंदा है, इन्हें इरादा कर लिया है मैं अल्लाह का घर बनवाना है, मैं अपना घर ते बनाया है, कोठी बना लईए दुनिया के अंदर बनाया है, और मैं अल्लाह का एक घर बनावा, अल्लाह के बदले टिकोरे मेरा घर जन्नत के अंदर बना देवे जिते मैं आखिरत च जाके रहना है। इरादा कर लिया है, ठेकेदारां नूं बुला लिया, इंजीनियर बुला ले, जमीन वखाई ते जनाबे वाला काम शुरू करा छड़िया है। अल्लाह का घर बनवांदा पिया ते ऐलान कीता कह लगा ठेकेदारो इते किसे दा रुपया भी नहीं जे लाना, इते किसे दा पैसा भी नहीं जे लगवाना। ये जनाबे वाला ऐलान कर छड़िया, इन्हें बंद कर छड़िया। इधरों जनाबे वाला काम शुरू हो गया है। एक बुढ़ी जी अम्मा है और कई मावा ऐसियां होंदियां ने जिन्होंने बड़ा शौक होता है अल्लाह के घरां ते खर्च करन दा, भावें माड़ियां होण अल्लाह पाक ने दिता होवे, माड़ियां होणियां तगड़ियां होण, किसे ना किसे तरीके रब दे राह दे अंदर अल्लाह दे घर दे अंदर खर्च करदियां रहदियां ने, वेंदे नहीं। कई ऐसियां मावां होंदियां ने कोई सोने दा जनाबे वाला अंगूठी भेज देती है, कोई कड़े भेज देती है, कोई कांटे भेज देती है। पता नहीं वो दौर कितने गया है जदों साडियां औरतां नूं इह शौक हुंदा सी मैं रब दे घर ते सोना देनी पई, अल्लाह पाक मैनू जन्नत दे सोने पवाएगा, अल्लाह पाक मैनू जन्नत दे ज़ेवरात पहनाएगा। आज ते शौक ही बदल गया मुसलमानों, शौक ही बदल गया है। पता नहीं वो लोग कितने गए ने, पता नहीं औरतां कितने गईयां ने, तां ते बरकतां उठ गईयां ने। सुनियो असां हाथ घुट लैने अल्लाह ओए अपने काम करदे चुक के भी कर लेने आ, रब दी राह ते अंदर होवे भी कोल ते नहीं देंदे। सजनों मेरे वाल गौर करे आधे दरा टूटी जी अम्मा इंज निगाहां पईयां ते ठेकेदारा को ला गई है। वे जवानों एक की बना लगे हो अम्मा, ये रब दा घर बना लगे। अच्छा अम्मा पूछ के चली गई है ते घरों एक बेल चा चुग के ले आई है, कह लगी वे जवानों मेरा भी हिस्सा पा लवो, है ते मैं माड़ियां पर चलो जिन्ने जोगियां मेरा भी हिस्सा पा लो। ना मां सानू जनाबे वाला मना किया गया है, असां ते तेरा हिस्सा नहीं पा सकते। ते अम्मा कह लगी वे मैं माड़ियां
تھوڑا دینیاں بھئی تاں مینوں واپس موڑ دیو میں انج نہ کرو میرا حصہ پا لو نا ماضی مجبور اما واپس چلی گئی تے رہ نہ سکی بیل چک کے پھر لے کے آ گئی ہے وے جوانوں وے مستریوں مزدوروں وے تانوں خدا تنا دے میرا حصہ پا لو میرا حصہ پا لو اور رب میری نجات کر دے دے بدلے اے نا قیامت نو اگے بھی آکھیا سی نہیں تے حصہ پا سکدے لے جا اینو واپس لے جا اسی مجبور ہاں وقت گزری ہے تے اماں پھر لے کے آ گئی اے مڈی جی مائی تے ماڑی جی مائی پھر لے کے آ گئی وے جوانوں وے خدا دا نا جے میرا حصہ پا لو اے بیر چا رکھ لو انہاں کھیا بار بار بڈھی مائی ہوندی ہے بھئی چلو اے دا حصہ پائی لویے نہ دساں گے انہوں جناب والا مالک نو انہاں دا بیل اچھا مائی تے رکھ دے تے واپس مڑ جا نام نہ لوی کسے اگے اماں نے بڑے چائیں چائیں بیل چا رکھیا لوگو اے اماں مڑ گئی ہے پر اینو نہیں پتا انہیں جتا تے بیل چائے پر رب نال جنم دا سودا کر گئی ہے رب نال جنت دے مالاں دے سودے کر گئی ہے رب نال جنت دے کوٹھیاں دے سودے کر کے واپس مڑ گئی ہے کیسی خوش نصیب ماں ہے ادھر جناب والا رب دا کرانہ مکمل ہو گیا ہے جس بندے نے بنوائی ہے رات ستیاں ستیاں خواب ویندا ہے اینو جنت دے اندر ایدا محل دکھایا گیا ہے نگاواں پیاں ایک بڑا پیارا جا محل بنیا ہویا ہے تے نال ایک اور بھی بالکل دے نال دا محل بنیا ہے اس پوچھیا ایک کدے محل نے دسیا کہ آ تیرا محل ہے نا اللہ پاک نے تیرے لیے بنایا ہے کس وجہ تو بنایا ہے کیونکہ تو زمین تے اللہ پاک دا گھر پہ بنوانا ہے رب دا گھر تعمیر کرایا ہی مسجد نو بنوایا ہی اللہ پاک نے دے بدلے دے اندر تیرا گھر بنا دیتا ہے تینے انج نگاواں میرے وال ویکھیا تے گل بڑی ایمان فروز مکھنوں بیٹی گو انہیں انج نگاواں ماریاں نے کہنے لگا اے تے میرا محل ہو گیا اے دسو اے کدا محل اے بھی تیج دے بنے ہے نا دسو اے کدا محل کوٹھی بنی ہے تے دسن والیاں نے دسی ہے اے محل اس بڈھی تے ماڑی جی اماں دا ہے جڑا گھر بنانا ہے پیا جڑا تو اللہ دا گھر بنوایا ہے نا او دے اندر آ کے ایک بیر چائی سب آ گئی جی رب نو دا خلوص نہ پسند آیا ہے رب نو دا شوق نہ پسند آیا ہے رب نو دا خرچ کرنا نہ پسند آیا ہے اللہ پاک نے اس اماں دا بھی محل جنت چ بنا چھڑیا ہے بالکل تیرے نال دا بنا چھڑیا ہے لوگوں اور بدلہ جنتاں چ ملتا ہے جگیراں ملدیاں نے جنتاں دے اندر اور کوٹھیاں تے محل ملدے نے جدوں اللہ دی رات دے اندر خرچ کر جاویے تے جان دیو مسلمانوں اوے تے بڑیاں بڑیاں کوٹھیاں بنانا ہے اپنے رہن لئی بنانا ہے میں بڑے بڑے ایسے چودھری جاننا میں بڑے بڑے مالدار جاننا اور جنہ پانچ پانچ کنالاں تے کوٹھیاں شروع کروائیاں اپنے اپنا شروع کروائیاں انجینئر لگا لے میں تیرا ماں میرا فلانا روم بنایا دے ایتھے میں واک کرنی دے تے فلان بنایا دے ایتھے میں جم کرنا تے فلان بنایا دے اے میرا فلانا روم بنایا دے اے ڈرائنگ روم بنایا دے بڑے ذوق نال بنوایا ہے اے میری تیرے داری چلے گی ہے بنایا دے مرضیاں مولا دیاں اترو کرانا بنواندا رہا ہے بنواندا رہا ہے پیسے لگاندا رہا ہے ادھروں کرانا مکمل ہو گیا ہے ادھروں اللہ کی طرفوں بلاوا آ گیا ہے رب نے اپنے کول بلا لیا ہے اس گھر دے اندر رہنا نصیب نہیں ہو سکیا
اولاد تے رہندی ہے پئی پر آپ نہیں رہ سکیا اس وات ایک گھر زندگی تے یاد رکھی میرے سجنا جدوں بھی کتے اپنا گھر بناویں تے اللہ دا گھر ضرور بنایا کر اللہ دا گھر بنوان جوگا نہیں نا جتے لب جائے تے کچھ نہ کچھ حصہ بات دیا کر قیامت نو انہاں اللہ دے گھرانے نالے تے کمائیاں دیندیاں رہنے تے نالے جناب والا وہ تے 5000 دے جائیں گا ایک مسلے تے پیسے دے جائیں گا اللہ پاک وہ دے بدلے جنتوں تے تیرے محل بنا دے گا میں دے دینا میں خرم میں مثال دین لگیا سجنوں تے بیٹیوں مار پتہ نہیں کیڑے ویلے جانا ہے پر جدو اللہ دے گھر چ دے دینا ہے پھر اینی تسلی ضرور ہونی ہے اللہ پاک نے ایک محل جنتاں چ بھی بنایا ہے ایک کوٹھی جنتاں دے اندر بھی بنائی ہے ایک ٹھکانہ ساڈے لئی اللہ پاک نے جنتاں نے بھی بنایا ہے ایتھے بینک بیلنس بنانا ہے پیا ایک بینک اپنا آخرت بھی بنا جا ایک اکاؤنٹ اپنا آخرت بھی بنا جا اپنے لیے اصل مال اتنے سیو کر جا جنہوں سیونگ اکاؤنٹ کہندے نے اللہ دی راج دینے گا تے اکاؤنٹ اتنے تیرا بنے ہے اتنے چ جمع ہوتا جاوے گا پھر ایک نہیں ہوئے گا اور تو روپیہ دے گا اللہ 700 گنا بڑھا کے اتنے جمع کر دے گا اتنو اکھاں بند اتنو ساواں بند او اکاؤنٹ تیرے لئے کھول دیتا جانا ہے فیض شروع ہو جانا ہے صدقہ جاریہ چل پینا ہے سجنہ تے بلیا دھیان کرنا میرا اس وقت موقع لب جائے تے اکونا جان دیا کر موقع لب جائے تے جناب والا نہ جان دیا کر اویغنا قرآن پاک سننا درا اللہ پاک نے دسے ہے جنا بندہ میری راج خرج کرتا ہے مساجد مدارس تے دیندہ ہے میں پتا کہ کمیں جناب والا انہوں اداجر دینا قرآن اندر اللہ پاک دبادہ فرمایا مثل الذین ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع علیم فرمایا میں انہوں او دی مثال اللہ پاک نے دیتی ہے جنہ خرج کرتا ہے ہر بالی دے وچوں 100 دانا نکلتا ہے 100 دانا نکلتا ہے جنہ رب دی راج دیندا ہے ایک دا بدلہ 100 ہے کتے ایک دا بدلہ 700 ہے میرے رحمان دیاں مرضیاں واللہ یضاعف لمن یشاء جنوں چاہے بڑھا کے دے دیندا ہے جنوں چاہے بڑھا کے دے دیندا ہے اس واسطے موقع لبے تے خرچ کر جایا کر آوے کو ذرا اللہ پاک تے دو خلیل نے ایک دا نام حضرت ابراہیم دوسرے خلیل دا نام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابراہیم ہجرت کر کے آئے نے اللہ پاک نے حکم دیتا ہے تے سب تو پہلا رب دا گھر بنایا ہے مکے اندر بنایا ہے بیت اللہ تعمیر کیتا ہے آپ مستری بن گئے پتر نو مزدور بنا لیا ہے تے میرے نبی جدو مکیوں ہجرت کر کے آئے مدینہ پاک دی اندر سب تو پہلا آکے مسجد بنائی ہے رب دا گھر بنایا ہے مسجد قباء نو بنایا ہے مسجد نبوی نو بنایا ہے خرچ کر دے رہے اور میرا صدیق خرچ کر بارے ہے زمین خرید کے وقف کرتا رہا ہے کتے اس
عثمان مسجد نہیں دیندا رہا ہے کتے تمیر لئی صاحبان دے رہے نے ابو بکر دی گل آئی ہے میں تانوں ایک حدیث سناواں میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میرے نبی نے فرمایا جیڑا بندہ جوڑا اللہ دی راہ دے اندر خرچ کر دے قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں بابو صدقہ تو داخل کرے گا اللہ دی جنت دے اندر جنابے والا چلا جائے گا دیکھ لاگے میرے صدیق بیٹھے نے ابو بکر نبی حضور تو بعد سخیاں دا سردار صدیق بیٹھا ہویا ہے حضرت ابو بکر فرماتے نے سنیا اے تے دسونا قیامت نو کوئی بندہ کیا ایسا بھی نمازی بندہ بابو صلاۃ چو گزرے گا مجاہد بابو جہاد چو گزرے گا سنیا کوئی بندہ ایسا بھی ہے جنہوں قیامت والے دن جنت دے اٹھے دروازے آواز مار دے ہونگے میرے نبی بولے نے حضور نے موتی رولے نے آپ فرماتے نے ہاں ابو بکر روئے زمین تے ایسا بھی بندہ ہے فرمایا کون ہے آقا کون نصیباں والا ہے میرے نبی پاک نے اس موقع تے عظمت صدیق بیان کی تھی خرچ کرن والا صدیق مسجد ہوئے تے تاں خرچ اللہ اکبر صحابہ صفہ دم جامعہ ہوئے تے تاں خرچ غزوہ بدر ہوئے خندق ہوئے حدیبیہ ہوئے جڑا بھی موقع ہوئے صدیق بڑھ چڑھ کے خرچ کرن والا آپ فرماتے نے ابو بکر آؤ بھی بندہ ہے جنو اٹھ دے اٹھے دروازے آوازہ مار گے سونے کونے فرمایا اور کوئی نہیں میرا یار ابو بکر صدیق میرا پیارا ابو بکر جنہوں جنت دے اٹھے دروازے آوازہ مار دے ہونگے کتنا بلند مقام ہے پایا صدیق نے اور صدیق نے سب کچھ دے دیتا تسی سبحان اللہ نہیں دین دے بھائی اور گل سنو جے تھکے ہو تے آپ ہی آواں کھاپنے آپ ہے جب بس کر دینے نہیں تے کہو سبحان اللہ انج دی تے پاویں نہ ہی کہو ٹھل پاو سبحان اللہ دی اچھی کہو ذرا سبحان ایک کری ذرا حضور دے نوکر گج کے کہو سبحان اللہ اب پہلی باری میں تھے ایڈے ٹھنڈے بندے وینا پہ پتہ نہیں خیر ہوگی کتنا بلند مقام ہے پایا صدیق نے کتنا بلند مقام صدیق دے اندر اللہ پاک نے بڑیاں خوبیاں رکھیاں نے بڑے بڑے عمل سن انہاں عملاں وچوں ایک عمل اللہ دی راہ چ خرچ کرنا اے بڑا بڑا عمل ہے اللہ اکبر ایڈا بڑا عمل ہے سنو اللہ اکبر کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے تن من دھن اولاد بھی واری حضور پر زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے آقا نے سب ذکر سے دنیا تے عطا کرنے چھوڑے آقا نے سب ذکر سے دنیا تے عطا کرنے چھوڑے
معشر نو رب تو لینا بقایا صدیق نے معشر نو رب تو لینا بقایا صدیق نے اتنا بلند مقام ہے پایا صدیق نے اللہ اکبر غور میرے پیغمبر نے اعلان کیتا ہے ابو بکر خرج کیویں کردے نے اللہ دی رات دے اندر حضور نے اعلان کیتا ہے لیاؤ میں اپنا اپنا حصہ لیاؤ حضرت جناب نے عمر فاروق رضی اللہ تعالی آخری دو گلاں سلام جے توجہ کرنا ذرا حضرت جناب عمر فرماتے نے ابو بکر ہر واری میرے تو اگے لنگ جاندا ہے ہر دفعہ میرے تو چوکھا دے دیندا ہے میرے تو اگے نکل جاندا ہے ارمان دینے او نام دی نام دے اندر میرے کول وافر مال سی ارمان دینے میں اگے لنگ جاواں گا ابو بکر تو اگے نکل جاواں گا ادھروں عمر چلے گئے ادھروں پیارے ابو بکر چلے گئے اللہ اکبر وقت گزری ہے حضرت عمر ادھروں دیگر صحابہ اپنی اپنی ہمت کے مطابق لے کے اوندے نے بڑی معروف روایت علماء بیٹھے ادھروں حضرت عمر آ گئے فرمایا عمر کی لے کے آئے حضرت عمر فرماندے نے سونیا گھر دے اندر جنہ مال سی ادھا لیا کے تواڈے اگے رکھ چھڑے آئے اللہ اکبر عمر بہ گئے نے انتظار کردے نے پے صدیق کتے رہ گئے نے ابو بکر کتے رہ گئے نے اج میں ابو بکر تو اگے نکل جاواں گا تے وقت گزریا کوٹ مومن دے پاسیو تاکرت ہون والے ساتھیو وقت گزریا ہے یار غار بھی آ رہے نے حضور دا وفادار آ رہا ہے ہولے ہولے ٹر دے قریب آ گئے ادھر عمر انتظار اندر نے سنن لو کی لے کے آئے نے ابو بکر تے میرے مرشد فرماتے نے فرمایا اے میرے پیارے ابو بکر کی لے کے آئے ہو تڑپے آج سجنوں بیلیو تے حضرت صدیق فرماتے نے سونیا گھر دے اندر جنہ مال سی سارے دا سارا لیا کے تواڈے قدم اندر نچھاور کر چھڑے آئے اللہ اکبر جنہ مال سی سارے دا سارا لیا کے تواڈے قدماں تے رکھ چھڑے آئے قربان جاواں ابو بکر دی اس محبت تے الفت تے خرچ کرن تو میرے آقا فرماندے نے ابو بکر گھر والیاں نے کی چھڈ کے آیا ہے قربان میں ابو بکر دی سخاوت تو فرماندے نے سونیا گھر والیاں نے اللہ دے رسول دی محبت ہی کافی ہے اللہ تے رسول دی الفت ہی کافی ہے اللہ اکبر غور کرو فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى غور کرو آخری گل تے سلام اللہ اکبر حضرت مالک بن دینار رحمہ اللہ ایک دن سفر پہ کر دینے اللہ اکبر چل دے چلنے آنا نظر پہیاں کہ جگہ تے کہ امارت بھی بن دیئے مالک لاکے بیٹھا ہے کہنے لگی ہے کی بنام دے ہو پہ تے کہنے لگا مولوی صاحب میں اپنا کرانا بنانا وہاں پہ اپنا گھر پہ بنانا وہاں فرمان لگی اپنا گھر بنانا ہے پہ ایک کام کرنا کوئی اپنا آخرت اندر بھی کرانا بنا لے آخرت اندر بھی کوئی اپنا محل تے کوٹھی بنا لے ایک کہنے لگا مولانا او کیویں بناویے فرمان لگے اپنا تے دنیا تے گھر پہ بنانا ہے اتنے کتنے لگ گئی اللہ کا گھر بنانا مسجد بنانا تو اتنے مسجد بنائے گا اللہ پاک تیرا جنت اندر محل کوٹھی بنا دے گا یہ بندہ کہنے لگا مولانا ٹھیک ہے میں بنا دینا پر میں نو تو سونا کی گارنٹیاں نے میں اتنے اللہ کا گھر بناواں گا تے اللہ پاک میرا جنت تے گھر بناوے گا تواڈے کول گارنٹی کی ہے کو مینوں ضمانت دے ہونا مالک بن دین
دینار فرماندے نے کاپی پینسل لے کے آؤ نا میں تانوں گارنٹی لکھ دینا وا کاپی پینسل آ گئی مالک بن دینار نے اج کاپی پینسل پڑھی ہے تے اوتے میرے نبی پاک دا فرمان لکھ چڑیا ہے اللہ اکبر و حدیث لکھ دی من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ اس روایت نو اندر فرما چڑیا ہے تے لکھ کے فرماتے نے لے پایا اے گارنٹی للہ اے میری گارنٹی نہیں کیونکہ مالک دی گل تے فرق ہو سکتا ہے پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور دی گل اندر فرق نہیں ہو سکتا اے لے نہ گارنٹی پڑھ لے اینو کاغذ دے دیتا ہے انہیں اللہ کا گھر بنا چھڑیا تعمیر ہو گیا مسجد ادھر اپنا گھر بھی بنیا ہے وقت گزریا ہے فوت ہو گیا ہے تے وصیت کر کے گیا ہے اپنی اولاد نو جدوں میں فوت ہو جاواں اس کاغذ نو میرے کفن اندر رکھ دیا دے اس کاغذ نو میرے کفن تے رکھ دیا دے شاید اللہ پاک نے اللہ کا گھر زمین تے بنایا ہے شاید اللہ پاک میرے عمل نو قبول کر لے تے جنتاں تے میری کوٹھی بن گئی ہوے جنتاں تے مینوں گرین لئی ٹکڑا مل جائے جنتاں تے مینوں زمین مل جاوے اللہ اکبر فوت ہو گیا ہے تے مالک بن دینار رحمہ اللہ نو اللہ پاک نے خواب اندر دکھایا ہے اس بندے نے اللہ دا گھر زمین تے بنایا ہے اللہ پاک نے دا محل اپنی جنت سے بنا چھڑیا ہے رب دے گھراں تے جڑا خرچ کردا ہے اللہ دے گھر کردا ہے اللہ دے گھر نو ہر لحاظ نال دے نال محبت کردا ہے خرچ کردا ہے اللہ پاک او دے نال محبت کردا ہے جنتاں چ اللہ پاک محل دیندا ہے اس واسطے تانوں اس علاقے والیاں دی عظمت نو سلام ہے خوش نصیب ہو اللہ پاک نے اپنا گھر ایتھے بنوایا ہے اس نو آباد کرو نماز پڑھ پڑھ کے جمعہ پڑھ کے بچے بھیجو اپنے ایتھے اپنا حصہ پاؤ خود بھی وقت دیو محبت کرو خیال کرو